الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس عظیم بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرماوے. دوستان گرامی اج دی اے مبارک محفل بسلسلہ ایصال ثواب بزرگوارم حاجی محمد بشیر صاحب مرحوم جنہاں دے واسطے اج دی اس پاک محفل دا اہتمام دعا ہے رب العالمین جل مجدہ الکریم مرحوم نو اپنی جوار رحمت دے اندر جگہ عطا فرماوے. نبی دو عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی شفاعت نصیب فرماوے. دوستان گرامی انشاءاللہ العزیز مختصر وقت دے اندر میں جناب دے سامنے جس موضوع تے خطاب کرنا ہے اس دا عنوان دس دینا موت کے حالات. محفل مبارک دی مناسبت نال اج دا موضوع ہے. ابتدا دے اندر منبر مبارک دے حوالے نال ایک دو گلاں کر کے تے میں موضوع والے پاسے آ جانا ہے. عزیزم جس منبر مبارک تے میں بیٹھا نا اے کوئی تھانے دار دے بان دی جگہ نہیں. ایس ایچ او وزیر مشیر صدر دے بان دی کرسی نہیں. اے منصب عظیم ہے جیندے تے رب العالمین جل شانہ دے 1.25 لاکھ کم و بیش انبیاء و رسول تشریف رکھ دے رہے نے. محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے یار حضرت سیدنا صدیق اکبر مولا عمر عثمان غنی مولا علی امام حسن بصری سیدنا شیخ عبد القادر جیلانی شاہ میرہ رحمت اللہ تعالی علیہ جیسے بابا فرید خواجہ فرید داتا حجویری خواجہ اجمیری تاجدار گولڑا رضی اللہ تعالی عنہ انج دے مردان خدا جب اس منبر مبارک تے باندے سن امت مسلمانوں حق اور حقیقت دے راز کھل دے سن بھئی آ کفر تے آ اسلام ہے آ غیرت آ کم بے غیرتی آلے آ نیکی آ گناہ آ جناب کام اسلام دے اندر مسلمان واسطے کرنا جائز کرے آ نہ کرے. موٹے موٹے مسائل عقیدے دے تمام امت مسلمہ تک پورے شرع پاک دے مطابق پہنچ دے رہے نے. کدوں جدوں اے منبر اللہ تعالی دے فقیراں تے صوفیاء دے ہاتھ رہے. اسلام دی تاریخ اس گل دی شاہد ہے. اساں پڑھ کے تے ویکھیے اسلام دی تاریخ دسدی ہے
کہ اج دے مردان خدا جب اس ممبر مبارک تے باندھے رہے نے اور اس ممبر مبارک دی خاطر انہاں گردن تے کٹا لئیے پر رسول اللہ دے ممبر دا سودا نہیں کیتا. توجہ ہے کہ نہیں؟ سمجھ آ رہی ہے؟ اللہ اللہ حیاتی کرے ذرا جیندے بولو سبحان اللہ. لیکن افسوس سادہ افسوس جدوں دا ممبر مبارک عام مولی طبقے دے ہاتھ آیا نا انہاں ظالماں اس رسول اللہ دے ممبر دا سودا کیتا ہے. کسی حکومت دے نال مل کے تے کافراں دے ہاتھ ممبر دا سودا ہویا ڈالر دے بدلے. کسی حکومت نال کیتا ہے کرسی دے بدلے سانو عہدہ دیو تے آؤ مڑ جو آنکھوں کراں گے. کسے سے رسول اللہ دے ممبر نو ویچے عوام الناس دے ہاتھ. اللہ دا قرآن فرماندا ہے ثمنن قلیلا تھوڑی قیمت تے ویچ دیتا ہے. دین قرآن اسلام اج او ممبر جڑا جان تے خون منگدا سی اج جو ممبر وک رہی ہے کوئی ملا 30,000 دا. بولو تے صحیح. قدم خدا دی انج پہ لگدا ہے جویں ساڈے پاکستان شہر ملتان وچ منڈی نہیں لگدی جانوراں دی لگدی ہے تواڈے ملتان. اوتھے جانور لین جاؤ بچہ لینا ہوے 30,000 دا مل جاندا ہے. ملدا ہے 40 دا. چلو گونگے تے اللہ معاف کرے جنہاں نوں اللہ زبان دتی ہو تے بولو. زبان سادہ ہے پشتو نہیں فارسی نہیں عربی نہیں بول رہا سادہ زبان ہے. استغفر اللہ. توجہ ہے. 40,000 دا بچہ بھی لبدا ہے منڈی تے تہاڈا شوجاباد روڈ تے لگ ایویں نا. اچھا شاہیوال رنگ والا گورا لمنا ہوئے بچہ موڑ 50 دے لب جائے ستھرا. ایویں ہے کہ نہیں؟ جی میں جانور دی منڈی تیرے پاکستان چ لگ دی شہر شہر دے اندر ایویں ملک پاکستان دے اندر ملا اورا دی منڈی کھلی کلی. جانور 30 دا 40 دا 50 دا. اج ملا بھی 30 دا لبدا ہے 40 دا بھی سورو میں سونی تے مڑ 50 دا بھی لبدا ہے. بچے دا رنگ سونا بچے دا رنگ سونا روپیہ 50,000. ملا دی سور سونی روپیہ 50,000. ارے یہی تو ہے کاروبار لگانے سے ملے گا. تھا کر کے قدم خدا دی کر کے آنا جدوں دا ممبر عام اینا نا اہلاں دے ہاتھ آیا ہے انہاں ظالماں ویچ دیتا ہے. کدے او ویلا سی مولا حسین ورگے اس ممبر قرآن تے 72 دے چھڑ دے سن. مولا علی اکبر جیسے دی جوانی انہاں لٹا دیتی. اپنا جسم مبارک اللہ دے قرآن تے انہاں وار چھڈا ہے پر یزید دے ہاتھ وچ ہاتھ نہیں دتا. پر انہاں لعنتیاں کافراں دے ہاتھ وچ بھی دتا ہے حکومت دے ہاتھ وچ بھی دتا ہے ملک دے ہاتھ بھی ویچ گئے چودھری دے ویچ گئے ہر مذہب دے ہاتھ وچ وکا پیا ہے. تا کر کے اج قسم خدا دی امت مسلمہ دن بدن محمد دے قرآن دین اسلام تو اتنا دور ہوندی جا رہی ہے. کروڑ دی سپیڈ دے اندر امت مسلمہ قرآن تو نس رہی ہے. رات بھی نس رہی ہے دن بھی نس رہی ہے. اج امت مصطفیٰ دی فلم ویکھنا گوارا کر دیا پر محمد دا قرآن سننا گوارا نہیں کر دی. بولو تے صحیح یار. تانوں رب قرآن واسطے پیدا کیتا یا فلماں دے واسطے پیدا کیتا ہے؟ اے نتیجہ ہی کہ اج علماء وک گئے دین دسنا انہاں چھڈ دیتا ہے. تاج امت مسلمہ گناہاں اور کفر دے ہنیراں دے اندر ڈب رہی. اگر نہ جدو فقراء دے ہاتھ رہا نا ممبر انہاں امت مصطفیٰ نو تار کے رکھا. ایویں ہے کہ نہیں؟ یہ ٹی وی والے پاس ہو جاؤ تو اتنے ملا وہ بھی کا بیٹھا صرف وہ گل کرسی جڑی اتو آڈر ہو سی. ہاں میں ممبر سے بیٹھا ساڈی بھولی عوام تانوں کی پتہ دین بولن والا کی پہ دسدا ہے.
اے بولن والا جدو کوئی بندہ دین اسلام دے مطابق بولدا نا بھئی صحیح بولدا یا غلط، اے او بندہ پرکھ کر سکدا ہے، او جان سکدا ہے جدو کولو محمد دے دین دا پورا علم ہے۔ سانو کی پتہ کی بول رہے ہیں، آپ تے سونا ٹی وی تے مولا دا خطاب، آپ کا سائیں آج تے مڑ بڑی سونی تقریر کی، تینوں کی پتہ سونی کیتی ہے؟ اے منبر مبارک اے تقریراں دے واسطے نہیں، محمد پاک دے دین دی اشاعت اور تبلیغ دے واسطے۔ یا تقریر ہو رہے، تبلیغ ہو رہے، تقریر کی ہے، قصے سناؤ، کربلا سناؤ، مولا علی دی شان سناؤ، فضیلت سناؤ، مناقب بیان کرو، نیکی دا آنکھو گناہ والا پاسا نہ کھولو۔ اللہ دا قرآن فرماندا تأمرون بالمعروف وتنہون عن ہن گنگا ہی بول پاؤ، چلو اللہ راضی ہو کہ نیکی دا آنکھو گناہ تو۔ اس وقت ساڈے اندر سب تو وڈا گناہ کیڑا ہے؟ ختم پڑھیے کول خانی، بلندے کیوں نے؟ اور بولو تے صحیح آکھو استاد جی سانو سمجھ نہیں آندی۔ شراب گناہ کبیرہ ہے مگر کفر تو تھلے، مومن مسلمان نے شراب نوش گناہ گار ہے نا، کافر تے نہیں۔ سود گناہ کبیرہ ہے پر کفر تو تھلے، مسلمان شراب اگر سود کھا رہے ہیں تو او دی وجہ نالو گناہ کبیرہ دا مرتکب ہے، کافر تے نہیں۔ تو کفر سب سے بڑا گناہ ہے۔ اللہ دا قرآن فرماندا ہے نیکی دا آکھو تے گناہ تو، کفر وڈا گناہ ہے۔ کدے تو دا ٹی وی والے ملہ کو کفر دے خلاف سنے؟ کفر دے نظام دے خلاف کیوں؟ ڈالر چل رہا ہے، چل رہا ہے، وہ بھی نہیں پسند کرتے بھائی دین بیان ہوئے اتلے تھلے، ہن عوام ہی نہیں پسند کرتی بھائی دین۔ ہن اس وقت عوام دی خواہش اور تمنا اے آ کہ جڑا دین قرآن اسلام مولوی آخنے ودن نا جیویں ساڈا ذہن بنے جو آسا کریے، قرآن اوے اوے سانو اجازت سے دے جو آسا کریے او دین بنتا جائے۔ عوام ہن اس تلاش وچ لگ پئیے بھائی سانو ساڈی پسند دا دین ملے، تے ملا ہی پسند دا دے رہے، نیکی دا سنا چھڑدا ہے پر گناہ تو روک دا۔ ہاں، نہ شراب تو، نہ سود تو، نہ بے پردگی تو، نہ کلب دے ناچ گانا، نہ ڈھول تماشا، نہ عورتاں دی بے پردگی، نہ عورتاں دا تے غیر مرداں نال بانا، اے روکدا ہی نہیں۔ ایویں ہے اے چند گلاں جیڑی میرے سینے چ اگ سی نا ممبر دے حوالے نال او میں جناب نال کیتیاں، جے سمجھ آ گئی تے اللہ سونا مزید انہاں دی سمجھ دے وے۔ ہن میں موضوع والے پاسے آ رہا، جیڑے میرے تے ناراض بیٹھے ہو سبحان اللہ آکھ چھڈو، جیڑے راضی بیٹھے ہو بھی آکھ چھڈو۔ ہاں اونچا اونچا ہو کے آکھو۔ ہاں عزیزم، ایک روایت میں جناب نو پیش کرن لگا، امام اوزاعی شریعت پاک دے بہت بڑے امام ہیں، اپنی کتاب مبارک دے اندر لکھ دیں، امام یافعی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب مبارک دے اندر لکھ دیں کہ امام ابو الحسن فزاری رحمت اللہ تعالی علیہ دی محفل مبارک دے اندر نا
ایک نوجوان اکثر آ کے باندا سی، اکثر امام ابو الحسن دے کول، او بھی دین پاک دے بہت بڑے عالم سن۔ او نوجوان اپنا چہرہ جڑا ہے نا او کپڑے دے نال کج کے رکھدا ہے، اونوں کھولدا نہیں چہرے۔ امام ابو الحسن فزاری رحمت اللہ تعالی علیہ دے درویشاں شاگرداں عرض کیتی حضور اینو پوچھو بھئی اینے دن ہو گئے تانوں محفل دے اندر اوندے ہاں تسی اپنا چہرہ کیوں نے کھول دے؟ امام ابو الحسن نے فرمایا اس نوجوان نو، فرمایا بے بیلیا تو اپنا چہرہ کیوں لکو کے پھرنا ہے، کیوں نے کھول دا؟ راز کی ہے؟ او نوجوان عرض کردا حضور مینوں ڈر پیا لگدا ہے جے میں ان دی حقیقت اور راز تواڈے سامنے کھولا تے تسی مینوں مارو گے، جے نہ مارو تے میں حضور دسنا۔ امام ابو الحسن نے فرمایا بیلیا بھئی تو بیان کر اسی نہیں مار دے، خیر دس کی وجہ؟ وہ نوجوان عرض کرتا حضور میں ایک بہت بڑا کفن چور سا۔ توجہ ہے، آپ مسلمانہ دی ایک اور کمزوری ہے، دین پاک دی گلاں سن تے آپاں نوں یقین نہیں آندا، فلم تے آپاں نوں یقین ہے، جی ڈرامے تے آپاں نوں یقین ہے بھئی انج ہوندا ہے، یا وچ وی کھیندے کہ ہوندا کوڑ ہے، لیکن دین دا یقین کوئی نہیں۔ ایویں مولیاں دیاں گلاں اے دین والی گل یقین نال دل وچ نہیں پئی بندی۔ حضور میں بہت عرصہ کفن چور رہا تے کفن چوری کرنے مسلماناں دیاں میتاں دے میرا کم رہا ہے۔ میں ایک رات نہ بی بی ایک فوت ہو گئی تے میں سارا دن کفن دفن دے سلسلے چ نال رہا۔ نیت میری یہ سی بھئی جتھے دفن کرن گے نا میں جا تے قبر تے نشانی لا کے تے رات نو اٹھ کے تے میں کفن چوری کراں گا، نشانی لانا گا جتھے دفن کرن گے۔ حضور میں سارا دن نال جنازہ پڑھا تے جا کے جدو قبرستان گئے نا جا کے دفن کیتا ہے، میں نشانی لائی بھئی آ قبر، واپس آ گیا۔ آدھ رات نو اٹھ کے تے میں اپنا ہتھیار پھڑیا، قبرستان پہنچا، قبر تے جا کے مٹی ہٹا کے نا تے میں کفن نو ہاتھ پا کے کھچیا، حضور اگے بی بی بھی ہاتھ پا لے، میں زور لا کے کھچ رہا اگے بی بی بھی ہاتھ پائے ہوئے، میں اپنے دوویں گھٹنے زمین تے رکھ کے نا ٹیک بنا کے ذرا زور والی جگہ بنا کے تے میں زور لا کے کھچیا، بی بی قبر وچوں تھپڑ مارا مینوں چہرے۔ حضور میں کفن اتھے چھڈے، واپس مڑ آیا، سویرے ویکھا تے بی بی دے پورے پنجے دا نشان سی میرے چہرے تے۔ یہ گل جدو کیتی نا حضور میں توبہ کیتی، اس کم چھڈ گیا، وقت دا فقیر ہویا، ولی ہویا۔ ہن امام ابو الحسن فرماندے نے بھئی اساں نا اس نوجوان دا جڑا بیان سی نا او تحریر کیتا، اس وقت دے جڑے فقہ دے بہت بڑے امام سن نا، امام اعظم ابو حنیفہ دے ہم زمان سن، امام اوزاعی، اساں تحریر انہاں بھیجی بھئی حضور اس طرح ایک نوجوان بیان کرتا ہے، واقعہ پیش آیا، حضور کو ان دی وضاحت بیان کرو۔ امام اوزاعی سرکار نے واپس تحریر کی تھی امام ابو الحسن والے، واپس اینو پوچھو بھئی تو جو مسلمانہ دیا قبرہ کھول کھول کے تے کفن چوری کردہ رہے ہیں، آخر کفن کھچ دیا تیری قبر اچ نگاہ جاندی ہونی، اے بیان دے بھئی مسلمانہ جدو رکھیا جاندہ قبر دے اندر تے اونا دا پا چہرہ جڑا ہے او سمت قبلہ کرنے ہیں۔ اے نوجوان نو پوچھو بھئی مسلمانہ دیا قبرہ تیری نگاہ جاندی ہونی ہے، بیان دے بھئی مسلمانہ دا چہرہ کعبے والا ہے یا پھر چکا ہے۔ فلم دل تے بہ جاندی ہے پر دین نہیں باندا، ائی تو اٹھ کے جتی پا کے ختم،
تو فلم 6 مہینے انہیں گال کڈی سی تے انہیں جناب خیر کٹ دیتا. اے یاد ہے بھول جو گئی امت مسلمہ دین قرآن اسلام لڈیاں تے لگ گئی تے ہر بندے دی کوشش ہے بھئی داڑھی موچ مون تے میں بھی ہندوستان والا ہیرو بنا. قوم لگ گئی ہیروؤں دے پیچھے. ٹھیک او نوجوان عرض کردا ہے امام ابو الحسن جدوں انہوں سوال کیتا بھئی امام اوزاعی پوچھا بھئی بیان دے قبر وچ مسلماناں دا چہرہ سمت قبلہ ہے یا پھر چکا ہے. او نوجوان عرض کردا حضور جے سچ پوچھ دے ہو نا میں جنیاں قبراں کھول کھول کے ویندا رہیا نا میری نگاہ گئی ہے اکثر دا بہتیاں دا چہرہ کعبہ شریف تو پھر چکا. تحریر واپس گئی امام اوزاعی والے پورا بیان جڑا نوجوان نے دتا بے حضور اکثر دا چہرہ پھر چکا ہے. امام اوزاعی سرکار نے واپس جواب تعریف فرمایا جس دے اندر آپ نے لکھا فرمایا امام ابو الحسن ان دی وجہ اے آ کہ جڑا مسلماناں دا قبر دے اندر کعبہ شریف تو چہرہ پھیر دتا گیا نا انہاں دا دنیا دے اندر خاتمہ ایمان تے نہیں ہویا. مرن لگیا مرن والی حالت دے اندر انہاں نو ایمان نصیب نہیں ہویا. کفر اور شرک دے اوتے انہاں نو موت آئی ہے. اساں مسلمان سمجھ کے بھئی ساڈے محلے رہندا نماز پڑھن بھی جاندا جناب عید بھی پڑھدا جناب اساں اونوں مسلمان سمجھ کے تے کعبے والو دا رخ کیتا ہے پر اوندا چہرہ کعبے وچ قبر دے پھیر دتا گیا کعبہ شریف تو. امام پاک فرمایا مردیاں ایمان نہیں ملنا. گل کدوں دی ہے 2010 دی 2007 دی اس ویلے دی گل ہے کہ بزرگ فرماندے جنہاں تابعین یا تبع تابعین جنہاں نبی پاک دے صحابہ دی زیارت کیتی ہے یا انہاں دی جنہاں زیارت کیتی نا تبع تابعین اس دور دی گل ہے کہ اکثر دا چہرہ کعبے تو پھرا پیا ہے تے ہن کے بنسی. آساں تے اپنے آپ گمان مسلمان بھی آئے تے مومن بھی آئے تے پتہ نہیں کیڑا ولایت دا درجہ لئی بیٹھے آئے پر ایک قبر رات کھلے سی بھئی کی ہے. ابا نے مسلمان اب کیوں محلہ مسلمان نے مسجد کھلی نماز پڑھ لی فلم ویکھ لے جناب روزہ رکھ لیا سود کھا لیا ادھر ٹر گیا بازار ٹر گیا گانا ویکھ لیا بد نگاہی کر لی گلی بازار وچ عورتاں چل دیا پھر دیا انہاں نو ویکھ لیا جناب نال دے ساتھی نو ہاتھ مارا ویکھ ہوئے رنگ ویکھا اے سارا کر لیا آپ تے مسلمان ہے نا. اے قبر تیرا رات کھلے سی بھئی تو کی ہے تو خیر سجنا موت کے حالات توجہ ہے جی دعا مانگ انشاءاللہ رب بھوک دے وے ککھاں دی کھلی ہوے پر ایمان ہوے. ایمان وڈی دولت قدم خدا دی پوری روئے زمین سونے دی بادشاہی رلاوے تے ایمان آلائے. نمرود کل روئے زمین دی بادشاہی ہے ایمان کوئی نہیں اولانتی جہنم پہ سڑ دئی وہ بلال کل ککھاں دی کھلی ہے جنت دی سیر کردہ پہ ایمان وڈا ایمان اچھا بول سبحان اللہ. عزیزم بزرگ فرماندے نے موت نو یاد رکھن دے نا بہت فائدے نے. سب نالوں پہلا فائدہ اے آ کہ جدو مومن بندہ اپنی موت یاد رکھدا ہے بھئی یار میں مرنا ہے اس دے قلب دے اندر اللہ دا نور پیدا ہوتا ہے. جدو نور پیدا ہوئے نا مڑ او دل کدے طریقیاں دے اندر او مبتلا نہیں ہوندا. بزرگاں فرمایا موت نو یاد رکھن دا پتہ نہیں نا یاد کر دے زندگی دے اندر پوری دے اندر جے کوئی مولوی صاحب موت دا ذکر کر بھی دے مولوی صاحب ڈرائی جاننا یا ڈرائی جاننا او مرے مرنا ہے. دنیا چ رہن دی کوٹھی بنانا تے ایسی تے قبر نہیں بناونی. موت نو یاد رکھن دا دوسرا فائدہ یہ کہ جدو موت جس بندے نو اپنی چیتے یاد ہے نا وہ حق بولن دے اندر مڑو کسے تو ڈردا گھبراندا نہیں. اونوں پتہ یار جدو جانا ہی جانا ہے. توجہ ہے
اور نمبر 3 جس بندے نو اپنی موت یاد ہے بھائی میں مرنا اون دا دل مڑ دنیا دیاں عیاشیاں تے لذتاں نال نہیں لگدا. صدقے جاواں قسم خدا دی میرے عربی تاجدار دا ایک یار سیدنا فاروق اعظم دا پتر حضرت عبداللہ فرماوندا اشرف فقال رجل من الانصار من اقیس الناس اکثرهم للموت ذکرها. حضور دا صحابی فرماوندا ہے میں رسول خدا دی بارگاہ دے اندر آن حاضر ہویا وا 9 صحابہ پہلے موجود سن 10واں حضرت عبداللہ تشریف لے کے آ گئے. رسول خدا دی بارگاہ دے اندر عربی تاجدار نے سوال فرمایا ہے اے میرے یارو مینوں دسو تے صحیح سارے نالوں سیاںا بندہ کون ہے؟ اے مدینے دے تاجدار سوال فرمایا ہے. نبی دے یار جدو سوال سنیا اللہ دے محبوب دا آپ عرض کر دین یا رسول اللہ اللہ جانے اللہ دا رسول جانے اے گل ادب دی وجہ نال نبی دے صحابہ کردے سن بھئی یار اللہ دا محبوب سامنے ہوئے اساں بولیے اے گل بندی نہیں. انہاں عرض کیتی یا رسول اللہ اللہ جانے اللہ دا رسول جانے. کملی والے نے فرمایا اے صحابہ میں محمد دسنا سارے نالوں سیاںا بندہ کون ہے؟ ہن تیری میری نگاہ دے اندر تیار پتہ نہیں کیڑا سیاںا ہونے جڑا چودھری ہوے ملک ہوے رات دن حکومت دے نال رابط رکھے ادو لوے تے اودے کھواوے وچ ملاپ بندا جاوے جناب تعلقات بناندا جاوے ڈپٹی دے نال ایس پی دے نال ڈی ایس پی دے نال لوٹ مار کردا جاوے کھوٹھی بناندا جاوے کاروبار چلاندا جاوے. تو میں سمجھنا یار فلاں دا پتر بڑا سیاںا بن گیا بڑا سیاںا بن گیا وے یار بڑا کاروبار چلائی کھلا حکومت نال میل ملاپ ہے. تیری میری نگاہ دے اندر اے بندہ سیاںا وے سارے نبیاں دی سردار دی نگاہ دے اندر او بندہ سیاںا ہے جڑا محبوب خدا نے فرمایا اے میرے یارو میں محمد دسنا کون سیاںا ہے من یس الناس اکثرهم للموت ذکرا. حضور نے فرمایا سیاںا بندہ ہوے جڑا ہر وقت اپنی موت نو یاد رکھدا ہوئے. عظمت محبوب خدا نے فرمایا کملی والے دی زبان مبارک جدن دی زبان مبارک اللہ دا قرآن بولے اللہ دا قرآن جی دی پاک رسول دی زبان دی شان وچ بولے وما ينطق عن الهوى. او محبوب خدا دا فرمان نہیں سیاںا بندہ ہوے جڑا اپنے ہر وقت موت یاد رکھدا وے. آ فقیرا میں تینوں چند حالات واقعات موت دیاں گلاں سناواں تاکہ ساڈے ذہن دے اندر ایک موت دا تصور ہی پائے جاوے. اساں بھلیاں نو بھی اپنی موت یاد آئے قسم خدا دی. اساں تے روڈ تے چلدیاں روزانہ ایکسیڈنٹ ویکھنے بیار 3 بندے جا رہے سن وج گیا جناب موٹر سائیکل 2 موقع تے مر گئے نے. انہاں دی میت سامنے ویکھنے پر ایڈا پتھر دل بن گئے سانو اپنی موت یاد کوئی نہیں چیتے کوئی نہیں یار. انہاں نو بھی چیتا تے ہے نہیں سی انہاں نو نہیں سی خبر بے روڈ تے جاندیاں سڑک تے موت یاد آوے گی موت آ جاوے گی. اے گل تے انہاں نو چیتے نہیں سی پر موت آ گئی ہی. قسم خدا دی کر کے انا جڑی ایڈی اچانک آونی ہے اللہ دا قرآن فرما رہا وے اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون. اللہ دا قرآن فرما رہے جڑی موت آنی ہے اے جناب اللہ دے امر حکم جڑا رب فرمایا 1 سیکنڈ واسطے نہ پہلے آ سکتی ہے اے نہ تاخیر کر سکتی ہے. جو اللہ دا امر واقعہ ہو گیا ہے اور اس وقت نے آنا نہیں ویکھنا مسافر ہے نہیں ویکھنا جناب سجدے پہ نہیں ویکھنا شراب دی حالت نہیں موت ویکھنا فلم ویکھ رہا وے نہیں ویکھنا یتیم دا مال کھا رہا وے. رب دی موت حالت نہیں ویکھنی رب دا امر آنا ہے موت آ جانی ہے.
یار انج دی شکل صورت بنا لے تینوں موت آوے تے رب دا گھر ہووے موت آوے تے رب دے قرآن دی تلاوت ہووے جے موت آوے اللہ رسول دے ذکر دے اندر مصروف ہووے آپ حضرت عیسیٰ علیہ السلام دی گل سنا وہاں اللہ دے نبی ولی ہوندے ہی سیانے نے آپ جدو سرکار موت دا ذکر کرنا توجہ ہے بھائی میرے آقا نامدار فرمایا سیاڑا بندہ جڑا موت یاد رکھدا وے تے سیانے اللہ دے نبی ولی ہوندے نہیں ساڈے ورگیا کی سیانا ہونا ہے عیسیٰ علیہ السلام دے بارے میں پڑھیا ہے آپ جدو بیٹھیاں بٹھایا موت یاد کرنی ہے قبر دا معاملہ جناب سامنے رکھنا ہے کیونکہ تینوں مینوں محض اسا موت دا ذکر سننے ہے اللہ دے نبیاں ولیاں نو موت دی کیفیت سامنے وکھائی جاندی تے مڑ فرق تے بڑا وے ایک سن دے ایک ویند دے تاں تے انہاں دی کیفیت بن جانی حضرت عیسیٰ علیہ السلام موت دا سننا قبر دا جدو معاملہ سامنے آونا عیسیٰ علیہ السلام دے لوں وچوں خون دے قطرے ٹپکن لگ جانے زمین تے تڑف کے بے ہوش ہو جانا انج جناب تڑف دے سن جویں کالے ناگ دا ڈسیا بندہ تڑف دا وے انجو نہ تڑفنا تڑف رہے نے بے ہوش نے موت جو یاد آ گئی ہے منظر سامنے قبر سامنے کھلی نظر آ رہی ہے انجو نہ دی کیفیت بن جانی لحظہ دے بعد جدو ہوش ہونی اللہ دی رحمت نو مڑ یاد کرنا تے جسم دیو کیفیت ختم ہو جانی اے حالت حضرت عیسیٰ علیہ السلام دے ایسی آخر سیانے جو آئے سن میں اللہ دے نبی داؤد علیہ السلام دا ذکر پڑھیا وے انہاں جدو موت نو یاد کرنے اپنے تے دل ہی پتھر بن گئے نے اپن تے 10 سالاں بعد کدے موت چیتے نہیں آئی قبر دا جناب رات قبر دا ہنیرا سانو یاد نہیں آیا ہے داؤد علیہ السلام جدوں موت نو یاد کرنا وے آپ سرکار بے ہوش ہو جاندے سن آپ بے ہوش ہو جانا تے زمین تے تڑفانی لگ جانا بے ہوش پہنے آپ دے آزاد جسم دے وکھو ہو جانے بازو جناب دھڑ تو جدا لتا جدا بن جانیاں اس کیفیت دے اندر مبتلا رہنے جب ماڑا جیا ہوش ہونا مڑ اللہ دی رحمت یاد کرنی تا جا کے جناب دے آزاد جڑ جاندے سن اے سانو پتہ نہیں خبر کیے بے موت کی ہی آئے انہاں نو پوچھ جنہ موت دا ذائقہ چکھیا وے ساڈا سخی پیر باہو بھول گیا وے فرمایا جیم جیندے کی جاننی او یارا حال مویاں دے اے او جانے جو مردہ ہو قبران دے وچی او یارا ان نہ پانی سخی پیر باہو بولی آئی قبران دے وچی او یارا ان نہ پانی اتھے خرچ لڑی دائی گھر دا ایک بھی چھوڑا اے ماں پیو بھائیاں ات دوجا عذابی خبردار میں قربانی اے اونا تو باہو جڑا وچ حیاتی اے مردہ
ہاں سجنا کھیڑ تماشا نہیں ہو، موت ایک اٹل حقیقت ہی، لاکھ زمانے دے انکاری آ جاون کو اللہ دا انکار کرے، اس طرح بھی ہے کو جناب نبیاں دا انکار کر رہے ہیں، کوئی نبی دے صحابہ دے منکر، کوئی اہل بیت دے منکر، کو اللہ تعالی دے ولیاں دے نال وہ دشمنی رکھن والے انکار کرن والے ہیں، کو اللہ دے دین قرآن اسلام دا انکار کرن والے ہیں، لاکھ زمانے دے بھڑے مذہب ہوون، ہندو ہوون، بدھ مت ہوون، مجوسی ہوون، لیکن موت دے جدوں وارا ہوندا ہے کافر بھی آندا ہے یار مر نہیں، یار مومن ہوے تے ایندا تے مڑ بدر جاؤ لا حق بندا ہے کہ تے ہر وقت موت واسطے تیار رہے، سمے تے یقین ہوے یار ہو سکدا ہے سویرے اٹھا نہ اٹھا، پر آپ تے آس لائے تے سامنے بس ہن سمدا پیاں سویرے 10 بجے دکان کھولتے تے مڑ جناب کینچیاں مرے 5000 کمایا ٹھگ تے دکان تے بیٹھ 2 نمبر شاید سویرے وال تیاری آپ تے تیاری ہی اچ کھڑے فقیرہ آ موت دی تیاری کر، قبر دی کر، اے نہیں بھائی مولوی نہیں جانا، مولوی بھی جانا ہے، پیر بھی جانا ہے، پیران دا پیر ٹر گیا رانا کسے نہیں، کلو من لیا فان ایک کی رانا جی دی کل جمل جہان تے جی دی شاہی اس رانا ہے، ہاں باقی ٹر جانا ہے، بول چل سبحان اللہ۔ ہن سیدنا سامان آیا پہ 10 بجے ختم شریف، اچھا عمر بن عبدالعزیز میں انہاں دے بارے پڑھا ہے، جان دے عمر بن عبدالعزیز کون ہے؟ انہاں دی اماں دے بارے دس دیاں تساں تے فلماں دے ہیروئاں دے جناب کوڑیاں شوٹگاں ویندے پے، اس لات ماری 10 بندے ہی ڈے پے، اس گولی ماری 7 بندے ہی مار گئے۔ عمر بن عبدالعزیز جنہیں ایسی بادشاہی کی تھی، بکری تے بگیاڑ کٹھے پہ پانی پیندن پر بگیاڑ دی جرت نہیں جو آنکھ ویکھے بکری، جتھے جانوراں نوں نہ سیدھا کر دیتا انساناں دا خیال ہو سی۔ آپ اس اما مبارک دا خون ہے، آپ دی اما مبارک اجے او پچھلا ویلا بچی سی 7-8 سالاں دی، عمر پاک نبی دا یار فاروق اعظم دی بادشاہی دا وقت ہے، آپ رات نو گلیاں بازاراں پھر دے، کیوں؟ اے خادم دا کام ہے۔ اسلام دے اندر جڑا بادشاہ بندا ہے نا او اس طرح نہیں بھئی ستا رہے تے باڈی گارڈ ہون تے جناب سجے کھبے نوکر، نا رعایا سمجھیے پر بادشاہ جا او خادم ہوندا، اے اسلام ہے۔ اے کفر تے جمہوریت ہے جی دے وچ جناب بادشاہ چھڑ چپڑاسی بن جاوے تے او دیاں جناب لتاں نے جنی دیاں لات تے لات رکھ کے بیٹھے، اکھانے تو کتے آیا ہے مارے پیو تیرے نو پھوسیاں میلن واسطے کوئی نہیں رکھدا، تو چپڑاسی بن کے جلیندا ہی نہیں، ایتھے چپڑاسی دا حال ہے، اتلے تے مڑ تساں آپ ہی جان دے واہ پیو سی کہے نو پٹواری نال، کہے نو وکیل نال، کہے نو جج نال، کہے نو تھانے دا، نیک لوگ شریف آدمی اور شریفاں نال واہ پیو سی، اور تانوں پیے کے کوئی نہ کسی نو جج پاک نال، کسی نو پٹواری پاک نال، کسی نو وکیل پاک نال، کسی نو، کیونکہ پاکستان پاک تے دے جناواں والے پاک، وکیل پاک، پٹواری پاک، جج پاک، کنجریاں پاک، گانا والے پاک، مولوی پاک، مفتی، مفتی تواڈے ملتان دے سارے پاک۔ ہائے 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 جلا سمت موڑ، سمت موڑ، سمت موڑ، جدے جاندا پیا منہ پھیر لے، واپس آ، واپس آ، واپس آ، موت تیرے پیچھے، واپس آ جا۔ 8 سال دی عمر ہے بچی، سیدنا فاروق اعظم مدینہ دی گلیاں بازاراں دے اندر پھر رہن، یار مت کوئی حاجت مند ہوئے، کوئی سائل ہوئے، میں پہنچا، میں او بادشاہ بندے سن، حضور دی امت دی خدمت دے جذبے نال پہ میں خادم بن سا۔ ہن تے بایا لٹن والے جیڑا کروڑ لیندا او 10 کروڑ کمائندا ہے، بھائی 10 ایکڑ ویچے کروڑ لا دیتا ہے، لگ گیا کروڑ، ہن 10 کروڑ اسی پیا، ہن جامنا کوئی نہیں، 10 بجے ختم کرا دے، ٹھیک ہے یہ گل مینوں بغیر پیسہ دے آکھ دے مان لواں میں جائیں ویکھا ہی نہ آکھنا سفارش کیتی ہے مولوی نو 20 روپے دے
اچھا حالی دا چران دن 15 منٹ 15 منٹ عمر پارادار ہن اس بچی دی ماں تھی نا جیڑی اس بچی نے اگے عمر بن عبدالعزیز دی اما بننا اے بچپن ہے ماں پہرا لاندی ہے دودھ وچ پانی دی ہاتھ پھاد لیا ماں اما دودھ وچ پانی نہ رلا ساڈے رسول دی شرع وچ حرام ہے غلط کام ہے گناہ دا کام ہے اے نہ رلا حلال نو حرام نہ کر نالے ساڈا حاکم عمر اونوں خبر پہنچ گئی سانو سزا دے گا ماں کھان لگی نہیں دھیے عمر بیٹھا ہے اپنے محلات رات دا ویلا اونوں کی پتہ میں پانی پہ رلانی ہاں اگے ہوا بالڑی بولی اما جے عمر نو نہیں خبر عمر نہیں جاندا عمر نہیں پیا ویکھدا مڑ عمر دا رب تے پیا ویکھدا ہی کھلو رہو بچی نے جدو گل کیتی ہے ماں نے دودھ دے اندر پانی نے رلایا روک دیتا وہ سجنا ہاں نہ ویکھی بالے پر عقل رب سونا جے چاہے تے 80 سال دے بڈھے بابے نو رب عقل نے دیندا رات نو حکا لے تے فلم تے بیٹھا ہوندا ہے تے جے رب فضل کرے رحمت فرماوے 10 سال دے بال مسجد دے اندر نماز پڑھدے ہوندے نے اے تے رب دی دین ہے جدے تے فضل چکرے ہن توجہ فرماوی اس بالڑی دا جدو عمر پاک سنیا وے عمر پاک جدو سنیا اس بچی دا بھئی انج دا جناب تقوی تے پرہیزگاری انج دا جناب حق گوئی عمر رات نو جدو گھر واپس ٹر گئے سویر ہو گئی سی اسے بچی دے واسطے رشتے دا عمر نے کہا بھیجا بھئی رشتہ میں ہی لینا ہے اپنے پتر دے واسطے جدو بچی بالغ ہوئی ہے عمر دے پتر دا نکاح ہویا ہے اون دے وچوں عمر بن عبدالعزیز پیدا ہویا جس جناب انج دی بادشاہی کیتی نظام عدل قائم فرمایا بھیڑ تے بکری کٹھے پچر دین انسانیت دے اوتے انہاں رحم فرما چھڈا ہن ذرا توجہ فرماوی عمر بن عبدالعزیز دے بارے میں پڑھیا وے آپ جدوں رات ہونی ہے علماء نو سد لینا خود بادشاہ علماء نو سد لینا میری محفل دے اندر آ جاؤ مینوں موت دے ذکر سناو مینوں قبر دا معاملہ تے حشر دا رب دی بارگاہ دی پیشی جڑی ہونی ہے مینوں دسو قیامت دا منظر میرے سامنے کھولو نبی پاک دے دین دے وارث عالم انہاں آ جانا محفل بادشاہ دی ہونی ایمان نال دس ہوئے انج دا حاکم ہوے جڑا موت سندا بیٹھا میں پڑھیا ہے آپ جدو کام لکھ دے سن نا گنگے کام لکھ دے سن نا عمر بن عبدالعزیز دیوے دو آپ دے سامنے رکھے ہوندے سن جدو حکومت دا کام لکھنا ہے نا رجسٹر گھر بیٹھ کے دیوا او بالنا جن دے چ حکومت دے خزانے دا حکومت دے پیسے دا تیل ہے نا او دیوا بال رہا ہے حکومت دا کام عمر بن عبدالعزیز کر رہا ہے جدو کوئی اپنا ذاتی کام لکھنا یا کوئی کام کرنا ہے ادو او دیوا بالنا جڑا نال پیا جس دے اندر اپنے پیسے دا تیل ہے جی ہون تے باہر دے خرچے ہی ساڈے سر اندر دے ہی ساڈے سر سارے ساڈے قوم موڑی خوش ہے میں تو دعا منگنا یہ اگر اللہ سائیں 20 سال بیٹھے رہے نا آساں تار جاسوں منگو دعا آمین کیوں نہیں آدھے نے موت ہم دی 20 سال بیٹھے رہے نا استاد جی موت آ جاوے پارے نا فوٹو نہ کھچ میرے بھائی گناہ پہنا فلیکس آیا میں سارے کھمبے تواڈے راج وید آیا کدان مولوی ٹنگا کھلا کدان پیر ٹنگا کھلا کدان مچھا لا کدان ویڑ مچھا میں کہا رب ہن کی کریے بندہ کیڑا رونا روے اس قوم نو دسے دین جو ٹر گیا
عمر بن عبدالعزیز نو نا علماء دسنا عمر بن عبدالعزیز اساں اے حدیث نبی دی پڑھی بیٹھے ہیں قبر جدو کافر منافق یا گناہگار نو مومن ہوے تے ہوے گناہگار اونوں قبر وچ رکھ دین نا گپ ہنیرا تے قبر جاندی ہے مل جیڑی آپا سامی کھاٹمنے نا وچ بیٹھ کے کھلی جگہ بنامنے او مل جاندی نبی پاک میں ہاتھ پائے ملنی ہے زبان مصطفیٰ فرمایا مل جاندی ہے سجیاں پسلیاں کھبے کھبے والیاں پسلیاں سجے آ جاندی ہیں انج دباندی ہے قبر گناہگار نو کافر نو یا منافق نو توجہ ہے عمر بن عبدالعزیز قبر وچ بڑا اندھیرا ہونا ہے اوتھے اللہ تعالی دے عذاب دے سپ مسلط ہونے بچھو ہونے اے مولویاں اے خود من اپنے چوئے گل نہیں گھڑی اے نبی دی حدیث ہے عمر بن عبدالعزیز جدو انج دی گلاں سننیاں نا آپ تڑفن کمبنا پہلے کمبنا کپ کپی تاری ہو جاونا مڑ بے ہوش ہو جاونا تے انج جناب تڑفنا جویں کالے ناگ بندے نو وڈ جاوے نا چک پا جاوے او تڑفدا ہے ایویں عمر بن عبدالعزیز دا لاشا تڑف رہا ہے بے ہوش ہوش کوئی نہیں جناب جتی کدے پئیے حالت کے بنی پئیے علماء بیٹھن حالت ویکھ کے ایک کیفیت بن جاندی تھی آپ دے گھر والے نو پوچھیا گیا جدو آپ دا وصال ہویا عمر بن عبدالعزیز دا آپ دے گھر والے نو پوچھیا گیا بی بی سانو حال دیو عمر بن عبدالعزیز دی رات کیویں گزر دیا دن کیویں گزردا آپ دے گھر والے نے فرمایا سارا دن عمر بن عبدالعزیز اللہ دے قرآن نال لوگاں دے جیڑے جھگڑاں دا فیصلہ کرنا کادے نال کیوں انصاف قرآن وچ عدل قرآن وچ رحمت قرآن وچ رحم دلی قرآن وچ انصاف قرآن وچ اے سارا حیا دا سبق غیرت دا قرآن وچ کوئی روئے زمین تے ایسا نظام قانون کتاب نہیں جس کے اندر عدل و انصاف ہوئے اگر پوری کل کائنات دے اندر کتاب ہے جس میں عدل ہے انصاف ہے وہ اللہ کا قرآن ہے بس جنواسا مسلمانہ نا پسند کیتا ہے ایسا قرآن تو فیصلہ نہیں کرانا آجا تھانے دار تو کرانا کیوں پتہ ہے ادھے مال چل جا سی ادھے چور جاوے 10 لاکھ دی چوری ہوئے 2 دے وچ 8 کھاوے باویں پتہ ہی لگ جاوے پچھلے جڑا 10 لاکھ لٹائی بیٹھے 10 اتے لاوے موڑی 10 نہ لبے تو قوم نو پوچھو پوتر کدے چودھری پڑھ دے خیر تھانے دار کہ بنائی جا کوئی آدھا وکیل بنائی جا کوئی آدھا جج بنائی جا کوئی آدھا تھانے دار کوئی ڈی پی او کوئی کتے مرنا کوئی نہیں تو تے ڈی پی او تے تھانے دار بنا تے واگ جاسے تے قبر جدو جاسے موڑ تھانے دار آدھے کہ یا اللہ میں 7 پرچے کٹن 10 پرچے کٹن 100 پرچہ کٹا جنہ دے اندر ایک بھی جناب حق دا نہیں آئی سارے ناکے دا ثواب میرے ابے دی روح نو پہنچا جج جی گل سی ثواب وکیل گل سی کوڑ مارن دا سارے دیاڑ دا فقیرا آ پتر نو مومن بنا مومن اون 10 پترا زمانے تے رہ کے کدے جھوٹ نہ بولے رشوت نہ کھاوے کسے دا نہ حق مالک کوڈی تک نہ کھاوے قبر تیرے تو اللہ حساب لمن اولاد دی ایسی تربیت قرآن اسلام نال کر کے جا قبر جاوے تے تیری قبر نور نالا نور بنی ہوے اپنا قبر ہنیرا بنا کے نہ جا سب پچھو پیچھے تیار کر کے نہ جا محمد دے سچے غلام تیار کر کے جا تینو قبر بھی آکھے اہلا و سہلا مرحبا مسلمان آیا ہے عمر بن عبدالعزیز دی گھر والی فرمایا جدو رات تھوڑی سارا دن فیصلہ قرآن نال ہو رہا ہے جھیڑا جھگڑا تو لڑن والے ہے فیصلہ قرآن نال کوئی رعایت نہیں کوئی رشوت نہیں کوئی جناب کسی دی سفارش نہیں رات
جدو پڑھی عمر بن عبدالعزیز نے علماء کو نبی دی حدیثاں سننی، موت نو یاد کرنا، قبر یاد کرنی، بے ہوش ہو جانا، جدو ہوش ہونی انہاں مینوں سد لینا، گھر والی فرما رہی نے مینوں انہاں سد لینا، فرمانا میرا پرانا لباس لیا، بادشاہی والا لباس انہاں اتار دینا، پھٹیا پرانا لباس جڑا ٹاٹ دا بوریاں دا موٹا سی کے علیحدہ رکھیا سی، عمر بن عبدالعزیز لباس پا لینا، مصلا وچھا لبنا، زنجیر چک کے گل چ پا لبنی، رو رو کے مولا دی بارگاہ فریاد کرنی، انج پیش ہونا جویں مجرم آقا دی بارگاہ پیش ہوندا ہے، زنجیر گل پایا ہوا وہ فریاد کردے سن، مولا کریما تیری بارگاہ دا مجرم حاضر، مینوں معاف فرما دو۔ جنہاں سا سا نال نیکیاں کیتی، عدل قائم کیتا ہے، خزانے دا ایک ٹکا نہیں کھادا، رب دی یاد وچ رات پہ گزردی، اللہ دے قرآن چلاون وچ دن پہ گزردا ہے، تے ٹاٹ دا لباس پا کے تے زنجیر گل وچ روند بیٹھے۔ وقت کی ہویا؟ بس بھائی 2-3 منٹ رہ گئے۔ اج اسا موت تو غفلت کیتی، غافل ہوئے، قسم خدا دی اتو رکھ کے تلے تک نہ کوئی جناب کسی محکمے دا بندہ پیا بچدا ہے، نہ کسی طبقے دا۔ اج ملا پیر حاکم پولیس عوام چھوٹے بڑے سارے اج غافل جو ہویا نا، موت تو غفلت کیتی ہے اور بھلے ہیں۔ اج ہر جرم ظلم ساڈے دل وچ گھر کر چکا۔ ناپ تول دی کمی اسا مسلماناں وچ ہے؟ کدے او ویلا سی کہ کافر آندے ہیں یار جے تسا سودا لونا ہے تے مسلمان نہ تجا لاؤ پورا دین دے۔ ہن سر ماریو مائی سر مرے، سر نال سر پیا وجدے، سنن والے مارے تے بولن والے مارے۔ او مرو زبان بولو، ٹی وی تے بیٹھے ہو تے پاٹ آوے تے نال دا پیچھے وے تے مرے اودے ویکھ پاٹ جاندا ہی اس۔ واہ واہ یارا، واہ واہ یارا، اج سود ساڈے اے موت بھول گئے، موت بھلیے تے سود آیا۔ ایمان نال دس، جس بندے نو چیتو میں مرنا تے قبر جانا، اے مینوں پوتر چھڑتی، بھرا چھڑتی، پیو چھڑتی، ماما چھڑتی، ڈاڈا نانا پیر مینوں چھڑ جاسن، میں تنہا قبر جاسا ہے، 2-4 جناب گز کپڑے دے اندر انہاں مینوں سٹ دینا، مٹی دے اندر، مٹی دے سود کھاسی۔ جنوں موت چیتے وہ شراب پیسی، جنوں اپنی موت پورے یقین نال کامل یاد کھڑیے وہ مڑ دھی بہن دی کمائی کھاسی، رشوت کھاسی، دھی بہن نو ہاتھ نال چھڈ اسی 30,000 مہانے تے غیر نال کول بہا اسی۔ پتہ ہے رب میرے تو حساب لے، ہاں فقیرہ رزق روزی دا ذمہ اللہ دا، رب تے کتا نو بھوکا نہیں ماردا یار۔ کو کتا تو دا بھوکا مرا ویکھا ہوئے بھوک نال مار گیا، کتا گدھا تے انسان دا رزق تے اللہ اپنے تے فرض کیتا، وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها، رزق دا ذمہ اللہ دا ہی، کدے حرام نہ کھاویں، نہ دھی بہن دی کمائی کھاویں، نہ غیر نال دھی نو بہا تے پیسہ کھاویں، قبر وچ اگ لگ سیا رب جہنم سے، نہ رشوت نہ سود نہ کوئی بے حیائی نہ کوئی بھیڑا کم نہ ناپ تول وچ کمی نہ دکاندار تے 2 نمبر سودا، ہاں حلال کھا بھاویں تھوڑا ہوے، اے قبر دا نور ہی اللہ حساب لمنا سا سادا، او سر تو پیرا تینوں انسان بنایا، جے رب چاہندا تینوں ہندو بناندا، سکھ بناندا، مجوسی بدھ مت مذہب جناب مرزائی کوئی غیر مذہب تینوں پیدا کردا، جانور چ بناندا، رب فضل کیتا بنایا انسان، مرحمت کیتی بنایا نبی دا غلام ہے یار، ایڈا رب احسان کرے مڑ تو بھڑے کم کرے برائی ال جاویں بے حیائی ال جاویں، نا
آخری کلام ہے قبر دا منظر سامنے رکھ، رب دی بارگاہ پیش ہونا، سورج سر تے، تانبے دی زمین، ہر انسان نو اپنی اپنی پئی ہونی ہے، اتھے اللہ تعالی اپنی عدل دے مقام تے رب سونا بیٹھا ہونا ہے، پائی پائی دا رب حساب لمنا ہے لمنا ہے لمنا ہے۔ اے مذہب اسلام ہے، اے ہوئی اللہ دے ولیاں دا مذہب ہے۔ آخری کلام ہے، تقریر دا اختتام ہے، جڑے ہون ستے پایو جاگتے آکھو چا سبحان اللہ۔ اے ہوئی گل سخی پیر باہو کیتی، فرمایا حسن دیکھے او یارا رون لیوئی تینوں دتا کسی دلاسا عمر بندے دی او یارا ایویں گزری جیویں پانی وچی پتاشا پیر باؤ پہ بول دا 60 سال دی عمر تیری ہو گئی ہے، پر او 12 سال دیا گولیاں کھیڑڑیاں تینوں کل یاد میں۔ عمر بندے دی او یارو ایویں گزری جیویں پانی وچی پتاشا سوڑی سامی او تینوں سٹ گتے سنی ات پرت نہ سنگ سے پاسا مالک تے تو او میاں لکھے منگسی بہورتی گھٹنا ماسا اللہ سونا آسا مسلماناں نو غافلاں نو اپنی موت قبر حشر یاد رکھن دی توفیق دے وے، ایمان تے خاتمہ دے وے سونے حبیب دے جوڑا مبارکاں دا صدقہ آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ہن وقت ہو گیا سونا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك